شہید تھی ونیا میرے آقا علیہ الصلوۃ والسلام فرمایا او میرے صحابی ملک یمن جو چل کے آنے والا میرے کو سوال کرنے والا میں کو اے تیرا ساتھ تیری والدہ زندہ ہے جی آقا میری والدہ زندہ ہے میرے آقا فرمایا کیا تیرا والد زندہ ہے جی آقا میرا والد زندہ ہے میرے آقا فرمایا انہوں دی خدمت کر رہا تے کو ہجرت کا ثواب عطا فرمائی جہاد کا ثواب میں کہ دیکھو تو صحیح والدین خارج بیٹھے اور میرے آقا سوال کیتا اے میرے غلام کیا تو اپنی والدین کی اجازت گھن کے آئے یا رسول اللہ میں اجازت گھن کے کوئی نہیں آیا اور این حدیث پاک دی نسبت نال کئی حدیثاں ملدن کہ حضور دی بارگاہ دے اندر کیڑے کیڑے صحابہ آئے اور جہاد کے بارے سوال کیتا لیکن ملک یمن تو آون والا جس ویلے غلام آیا نا میرے آقا فرمایا کیا تو اپنے والدین کو پوچھ کے آئے عرض کی تھی یا رسول اللہ میں پوچھ کے کوئی نہیں آیا میرے آقا فرمایا جلے پوچھ کے نہیں آیا ون اپنے والدین دی خدمت کر اگر اجازت دے سکتے وال جہاد کونی لیکن ون اپنے والدین دی خدمت کر والدین دی خدمت کرے سے رب کائنات کو جہاد کا ثواب عطا فرمائے سی دیکھو صحیح ایک بندہ اللہ دی راہ وچ ونجے ول اللہ دی راہ وچ ونجے تے ول غازی بن کے آ بنے شہید نہ تھیوے ایک او بندہ ہے جڑا رب دی بارگاہ شہید تھی وے سر قلم تھی سی اون دے ہاتھ کٹی جے ویسن جسم تے زخم لگ سن میں کہ دیکھو میرے آقا نس دیتے جے دے والدین زندہ ہے نا اپنے والدین دی خدمت کرو رب جہاد دا ثواب عطا فرمائے سی لجپال کریم آقا دے غلام و تفسیر در منصور میں چاہنا کتاب جڑی تیاری کر کے آیا اس کے مطابق گفتگو کرا تفسیر در منصور ماں دی ممتا کیا ہے ماں والدین اپنی اولاد نال کتنا پیار کریں جس ویلے اے بڈھے تھی ونجن جس ویلے اے بزرگ تھی ونجن والحکم اے افشو ولا تنہرہما انہاں دے اچھے اگے نہیں بولنا میں کہ والدین تے کو پالے تے کو پیدا کیتے تے کو جوان کیتے تے کو اچھی جگہ تے تعلیم دیتی ہے ہن بزرگ تھی گئے اگر ایک گھر دے اندر ذرا بولن تے کوئی اچھی گال کرن وہ آدھے میں پڑھا لکھا صحیح میں کہ دیکھو ساری دادی اماں سارے والد کریم کو پڑھائے باقی سارے بھراوے کو تعلیم دیتی ہے جنہیں جنہیں کو مقام ملے اور یہ سارا کچھ ملے تو والدین دی دعا دے نال ملے اور جس ویلے میں اپنی دادی اماں کو لانا بھی نا تو وال او آدھن میرے بیٹے دا کیا حال ہے کاری خدا بخش دا کیا حال ہے وال دعا کرنے انہیں کو آکھا کرو اپنی صحت دا خیال رکھن لجپال کریم آقا دے غلاموں اولاد جوان تھی دے بٹھی بھی تھی وجنے والدین واسطے وہ بچے ہیں والدین واسطے وہ بچے ہیں لجپال کریم آقا دے غلاموں دے پیار دیکھو ماں دے دل دی تمنا تے ماں دے دل دی حسرت دیکھو تفسیر در منصور اور تفسیر خازن امام سیوطی امام خازن یہ روایت کو نقل فرمائے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ میرے آقا دی بارگاہ دے اندر حاضر ہیں میرے آقا علیہ الصلوۃ والسلام پہلے نبیہ دعوت حال چھوڑ کے بھاگ گئے قربان تھیما میں میرے حضور دے اے غلام حضرت ابو ہریرہ او ہیں جڑے دنیا نال پیار کر رہے نا تے میرے آقا فرمایا ابو ہریرہ لقب پہ گیا نہ پہ گیا اقبال کریم آقا دے غلاموں تے کئی حدیثاں دے حافظ الحدیث ہیں آقا علیہ الصلوۃ والسلام نے سماعت کیتے نے حدیثاں دل دے اندر گوش گزار کیتے کناں نال سماعت فرمائے اقبال کریم آقا دے غلاموں میرے آقا علیہ الصلوۃ والسلام جس ویلے فرمایا حضرت داؤد علیہ الصلوۃ والسلام دی قوم دے اندر ایک شخص ہے انہیں دو بیویاں ہیں اور شخص فوت ہی گیا انہیں دوہیں کو اللہ تعالیٰ بیٹے نے نعمت تو نوازا اور میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنے غلام پہلے امت دا حال چھیڑ کے بیٹھے دسنا ای بچانے والدین دی عظمت کیا ہے والدین دے نال حسن و سلوک کیتا کرو لجپال کریم آقا دے غلام حضور دے سارے صحابہ بیٹھے حوالے دا ذمہ داراں تفسیر خازن تفسیر در منصور امام سیوطی لکھن فرمایا اے حدیث پاک موجود ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام بیٹھے حضرت ابو ہریرہ روایت فرمایا حضرت داؤد علیہ الصلوۃ والسلام دے زمانے دے اندر ایک ایسا بندہ ہے جنہیں دو بیویاں انہیں دوہیں کو اللہ تعالیٰ بیٹے دی نعمت تو نوازا ہا کیا کریں جہاں جنگل وچ وے جہاں محنت کریں جہاں لکڑی کٹھا کریں جہاں اپنے گھر کا گزارا کریں جہاں ایک نہار کیا کیتا اپنے بالیں کو ایک طرف ملا دیتا اور ایک وڈی عمر والی ایک چھوٹی عمر والی وڈی عمر والی کو بھی اللہ بیٹا عطا فرمایا چھوٹی عمر والی کو بھی اللہ تعالیٰ بیٹا عطا فرمایا لجپال کریم آقا دے غلام ایک چیز سماعت فرما گے انشاءاللہ 9 بج کے
45 منٹ تے ختم شریف شروع کر دیتا ویسے اعلان یہ تھے کہ 10 بجے ختم شریف پڑھا ویسے یعنی کہ مطلب یہ تھیا کہ ختم شریف پڑھ کے دعا منگی ویسے انشاءاللہ العزیز خطاب تے 1.5 گھنٹے کا بھی تھی سکتے لیکن کوشش یہ کرنی ہے کہ انشاءاللہ العزیز میں 45 منٹ تے گفتگو ختم کر دے 15 منٹ رہ چکے ہیں انہوں نے کیا کیتا روحیں عورتیں نے اپنے بالے کو جنگل دے اندر بٹھا کے کام کرنا شروع کر دیتا بھیڑیا آیا بھیڑیا ایک بال کو کھادا ہن بال کیندا کھادا وڈی دا بال کھادا اللہ تعالیٰ دی خوراک لکھی آئی ایمیں لکھی آئی رزق لکھا لجپال کریم آقا دے غلامو جناب حضرت داؤد علیہ السلام دے زمانے جائیں اور جس ویلے جنگل دے اندر کم کریں جس ویلے آئیں چھوٹی دا بچہ موجود ہے چھوٹی دا وڈی دا بچہ جو موجود کائیں نہیں بگیاڑ کھا گئے بھیڑیاں کھا گئے بگیاڑ کھا گئے جس ویلے جناب جس ویلے واپس آئیاں نے ڈٹھے نے بال موجود کائیں نہیں ماں دے اکھاں وچوں نیرن وڈی جناب من عورت دا بال جانور کھا گئے چھوٹی دا بال اٹھا کے آگے تیرا بال جانور اٹھا گئے اے تے میرا بال جناب من اے فیصلہ اللہ دے نبی جناب داؤد علیہ السلام کو آ گئے بستی دے لوگ اکٹھے تھے کہ تلوارا چاہتے ہیں فیصلہ کرو لیکن لوگ آنکھیں اللہ دے نبی دا بوہا جو موجود ہے تلوارا نال فیصلہ کوئی نہ کیسی اللہ دے نبی دے دربار پہ ونو اللہ دے نبی جناب حضرت داؤد علیہ السلام دے بوہے دے آگے فیصلہ کرائے رہے ہن جناب من وڈی کو سارے گواہ موجود ہیں ہن بچی جس ویلے چھوٹی دا بچہ چاہتا تے وڈی دا تے جانور کھا گیا نا اللہ دے نبی حضرت داؤد علیہ السلام جانتے ہیں کہ بچہ وڈی دا کوئی نہیں کہ دوسری دا اٹھائے اینا بچہ تے جانور اٹھا گئے لیکن ثبوت ای قسم دے پیش کیتن اللہ دے نبی جناب حضرت داؤد علیہ السلام فیصلہ وڈی دے حق وچ فرمایا کہ بچہ تے دے اس پہ بنجن لگے نا تے اکو حضرت سلیمان علیہ السلام حضرت داؤد علیہ السلام دے پتر کھڑے ہیں چھوٹی عمر آئی آکھے بی بی او اگر چاہو تو میں تارا فیصلہ نہ کر دے گا امام الانبیاء دے غلامو جناب حضرت داؤد علیہ السلام فیصلہ وڈی دے حق وچ کیتے لیکن اللہ دے نبی جناب حضرت داؤد علیہ السلام دے بیٹے حضرت سلیمان علیہ السلام چھوٹی عمرے میں کہ بڑی بڑا فرق دیا کے بن دے استاد بڑا فرق دیا کے بن دے پر نبی تو حضرت رب کائنات بنا کے عمر چھوٹی لیکن دسایا کائیں نہیں جو کیس پیش نہیں کیا امام الانبیاء دے غلامو جناب سلیمان علیہ السلام دن کیا ماجرا پیش آئے وڈی آدھی میرا بال چھوٹی آدھی میرا بال اللہ دے نبی جناب حضرت سلیمان علیہ السلام فرمائے میری عمر چھوٹی ہے میں بھی اللہ دے نبی دا لخت جگر رہا اللہ دے نبی دا پترا میں دساونا چاہنا والدین دی عظمت کیا ہے والدہ اپنے دل دے اندر اولاد کی کتنی محبت رکھیں دیئے لجپال کریم آقا دے غلاموں بچہ تے چھوٹی دائے چاہتا وردی بیٹھی ہے آگے میرا بچہ ہے حضرت سلیمان علیہ السلام اللہ دے نبی اپنے غلامے کو حکم دیتے نے ہے کچھ چھری چاہ کے آؤ انہاں دا فیصلہ میں نبی کر رہے اللہ دے نبی جناب حضرت سلیمان علیہ السلام حکم فرمائے غلام تیری چھری تکھی کر کے تیز کر کے جنہیں جانور واسطے حکم ہے تیز چھری کر کے غلام حاضر تھی گیا عرض کریں اے سلیمان علیہ السلام چھری حاضر ہے اور دوہیں اور تاکھڑ پہ گئے اے اللہ دے نبی یہ کیسا فیصلہ ہے زبان نال فیصلہ تھی دے تسا چھری نال فیصلہ کیویں کریں دے پیو اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام فرمیندر میں ایہو دیکھنا چاہنا تو بچے دا فیصلہ میں کر چھوڑا بڑی آدھی ہے میرا بال چھوٹی آدھی ہے میرا بال اکھا بال پیٹھے ہی رکھو ایدہ ادھو کب چھوڑے نے
ادھا وڈی کو دے دینے آئے ادھا چھوٹی کو دے دینے آئے آپ ایسا فیصلہ کرنا چاہیں چھوٹی بچے دی ماں ہے وڈی بچے دی ماں کوئی نہیں جس ویلے چھوٹی ماں جس ویلے اپنی اصلی ماں کو پتہ لگے بچے کو پتہ ویسی بچے کو چھڑی پہ دیے سی ماں آدھی اے اللہ دے نبی سلمان اے بچہ میرا نہیں حالانکہ بچہ بھی اپنا ہے چاہتی وڈی کھڑی ہے ماں دی محبت ویکھو اکھاں وچوں آنسو آ گئے آکھے سلمان میں نہیں دیکھ سکتی چاہے بچہ ایدہ ہوئے یا میرا ہوئے میں سامنے ٹکڑا گوارا نہیں کریں دی یہ ہیدہ بالے میں جھوٹیاں اللہ دے نبی حضرت سلمان فرمائن فیصلہ تھی گیا اے بچہ تیرا ہے تیرے کلو ڈٹھا کہنا ونجنا ہے تو ہی واسطے اپنے کول اتو تو آدھی کھڑیے بال وڈی دائے میں دسنا چاہنا والدین کی نہیں چاہتے پترہ کو تکلیف تھی ہے والدین کی نہیں چاہتے پترہ کو تکلیف تھی ہے سانی دادی اماں سڑ دیئی تھاڑا باپ بیمار اکھاں وچوں آنسو آوے دے ہر نبی سیندے غلام والدین نال پیار کیتا کرو والدین نال حسن سلوک کیتا کرو دھرتی دے اندر رب کائنات رب تو بعد سونے نبی کو شانہ دیتا ہے پر سونے نبی دی شان دیکھو عمرہ پر قضا دے موقع تو بعد میرے نبیوں دے شیطان مٹی دی گھیری تے رو دے بیٹھے صحابہ عرض کرے نہیں یا رسول اللہ بڑھتے تو دی عمر کافی تھی گئی یہ مٹی دی گھیری تے روڑا کیوں آیا میرے آقا فرمے نہیں یارو کہا خود مٹی دی گھیری نظر آ دیئے پر میرے کو پچھا میری ماں دی قبر میرے کو پچھو دے میری ماں دی قبر ہے ول میں آکسا رو پے پیارے محمد مصطفیٰ یاد جد آیا وفا یاد جد آیا وفا مادیا یاد جد آیا وفا اور دیگر گرامی والدین بڈھے بھی تھی ونجنا انہیں نال مشورہ کی تک جس کام تو روک دے من وہ کام بہتر بھی نہ ہوئے روک دے من بہتر بن گئے بنی اسرائیل کا شخص ٹائم 7 منٹ رہ گیا گھڑیاں والے پاس نہ دیکھو یہ گال بھی توجہ نال سنو لجپال کریم آقا دے غلامو بنی اسرائیل کا ایک شخص بڑا نیک شخص تھا کو پتہ لگ گئے جڑے اللہ دے نیک ہون انہاں کو پتہ لگ ویندے میری زندگی دے دن مکن والا بڑا اللہ دا نیک بندہ ہا اون دے کول ایک وچھی آئی او جنگل وچ چھوڑ دتی تے رب دی بارگاہ دے اندر عرض کرندے مالک مولا میرا میرے نال ایک وعدہ کر میں جنگل وچ یہ بچڑی گھٹنے دا پیاں وچھی گھٹنے دا پیاں اے گاں دی جڑی بیٹی ہوندی او کو اس وچھی آ گیا سڑکی دے اندر اللہ دی بارگاہ دے اندر جنگل وچ کھڑ کے عرض کی مالک مولا میرے نال وعدہ کر میں تے میرے تے زندگی دے دن مکن والے ہیں اے امانت دے دا پیاں جس ویلے وڈی تھی ویسی سنہری کلر دی سونی سونی لجپال کریم آقا دے غلامو او بندہ فوت تھی گیا اللہ دا پیارا جو ہے اللہ دے پیارے کو الہام تھی ویندے اللہ دے پیارے کو پتہ لگ ویندے کہ میرے زندگی دے دن مکن والے ہیں ہن وعدہ تھی گیا ایڈو بال پیدا کیا دودھ پیندا ول بچپن جوانی اس ویلے جوان تھی نا تے اماں کا دی پترا تیرے باپ دی ایک جائیداد ہے جنگل وچ ایک سونی وچھی ہے او وچھی کو کھینا تے رسی چاتی بنی سبحان اللہ گلے پا کے آمنی ہے اے حکم کیتا ماں پتر بڑا تابعدار ہا ساری دیوار محنت کریندا ای تے محنت کر کے بھی ہوندے ترائے حصے کریندا ترائے حصے کیویں کریندا ای ماں دی تلی تے رکھیندا ایک حصہ خرچے واسطے ایک حصہ ماں دی خدمت واسطے ایک حصہ اللہ دی راہ وچ تقسیم کرن واسطے اور رات دے وی ترائے حصے کریندا رات دے وی ترائے حصے کریندا قربان تھی ونجا تے ترائے حصے کیویں ایک حصہ سمن واسطے ایک حصہ ماں دی خدمت واسطے ایک حصہ رب اولاد عبادت واسطے ماں کے پتر رسی چاہتی ون رسی چاہ کے ون
تے این کرنے او بچی ہن وڈی تھی گئی تے جوان تھی گئی گلے وچ پا کے آونی اوتے چڑھ کے نہیں آونا جس ویلے گیا نات رب دی بارگاہ وچ عرض کیتی مالک مولا ایتھے میرے باپ نے تہاڈے نال وعدہ کیتا تے امانت چھوڑی او تے عطا فرما او بچی آ گئی ہن بچی کو اللہ تعالی زبان عطا فرمائی جس ویلے آپ نے اس بچی دے گلے دے اندر رسی پاتی او بچی اپنی زبان حال دے نال آ گئی او بندے خدا جس ویلے میں حاضر ہاں تو میرے اوتے سوار تھی بن میں تیری سواری بن وینی ہاں آکھنے نہیں میں رب دی گال بھی نہیں موڑ سکدا میں اپنی ماں دی گال بھی نہیں موڑ سکدا میری ماں نے کو حکم کیتے گلے وچ رسی پا کے آویں میں گلے وچ رسی پا کے آونی ہے آکھے جے تو میری گال مان گھندا نا میں تیرے اوتے حیران ہاں او بچی آکھے اگر تو میری گال مان گھندا نا میں کہیں بھی تیرے نال نہ بن جہا اے تیری ماں جان دی ہے کہ گاؤں ہی کیا کیسی گاؤں ہے بچی کیسی ہے لجپال کریمات غلامو ایک قیمتی گاؤں واپس آ گئی پلدی رہ گئی اور ماں آکھا ایک منڈی دے اندر گھن ون لیکن انہی جس پہ قیمت لگے وپاری آونے میرے کو ضرور پوچھنے ماں آکھے ترائے درہم دی بیچنی ہے لیکن پہلے آ کے میرے کو پوچھنے بیچا یا نہ بیچا ایدے وچ حکمت آئی ترائے درہم دی بیچ لیونی ہے ترائے درہم ریٹ لگے بیچ لیونی ہے انتظار نہیں کرنا لیکن میرے کو آ کے پوچھنے جناب من اللہ تعالیٰ فرشتہ بھیجا وپاری دی شکل دے اندر ریٹ ترائے درہم لگ گیا اور فرشتے اترا اگر بیچنی ہے تو میرے کو 6 درہم دی بیچ جا وہ آکھے نہیں میں ماں کو پوچھنا میں ماں کو پوچھنے آکھا ون ماں کو پوچھ اور چلتا ماں کو آیا ماں کے ہر 6 درہم دی بیچنی ہے جس میں نے وپاری ریٹ لایا اے وپاری کوئی عام نہ ہا رب دا بھیجا ہوا مقرب فرشتہ کا نوری فرشتہ ہا امام الانبیاء دے غلام وپاری ریٹ لایا 3 درہم ماں کو آیا 6 درہم لگ گئے ماں کو آیا 12 درہم لگ گئے وپاری آدھے 24 درہم دے دے سا والدہ کو ناوان لجپال کریمہ کا دے غلام والدہ کو آئے آدھے اماں جی ہن 24 درہم لگ گئے کیا خیال ہے اماں جان فرمیندر ہن وانتے وہ بندے کو قیمت نہیں پوچھنا بلکہ انہیں کو وانتے اے پوچھ کتنے دی بیچو جس وقت چل کے آیا نا تو فرشتے کو آکھا میری ماں بیچنا چاہیے میری ماں پوچھے کتنے دی بیچو کتی میں بیچو آکھا ایک وقت آسی بنی اسرائیل دے لوگوں کو انہی گاؤں دی ضرورت پائے ویسی بیچنا نہیں آکھا ماں تیری بڑی علیہ ماں تیری بڑا علم رکھنے والی ہے لجپال کریم آقا دے غلامو ایک گاؤں جوان جناب من بنی اسرائیل نے شخص دا ایک بندہ قتل تھی گیا قتل بھی بھتریجہ کیتا ہون جناب من چاچا بھتریجے کو پالے سی بھتریجے دا ارادہ ہے بھی مرے تے جداد ملنی ہے لہذا ایک مار دے کوئی بندے جناب من سونے دا انڈا جو میل ونجے وال مرغی دی تلاش وچ بھی پائے نا انہیں قتل کیتا تے قتل کر کے چاچے کو دوٹھی پستی دے اندر ساٹ لیتا انہیں دی لڑائی پائے گئی انہیں آکھا قتل اتھوں ملے مقتول اتھوں ملے لہذا اے چورن تلوارہ چاہ کے لوگ پیار تھے انہیں آکھا یہ فیصلہ کوئی نہ کیسی اللہ دے نبی جناب موسیٰ کو مننا پوچھے اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام کو قوم حاضر تھی اللہ دے نبی جناب حضرت موسیٰ علیہ السلام کو حکم کیا تورات نازل تھی لجپال کریم آقا دے غلام اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام کو حکم فرمایا گیا یہ بندے ایک گاں سپا کرن گاں سپا کر کے اوندا ٹکڑا مرے ہوئے بندے کو لاون جبال جناب من او خود اٹھ کے دس دے سی میں قتل کرے میں کہ ٹکڑا لگے تے ول جناب من بندہ زندہ تھی ویندے میں کہ ول اللہ دے نبی جناب عیسیٰ دی شان دیکھو قبرستان وینن اگر تو باذن اللہ تے بندہ کھڑا تھی ویندے رب جان پا دیندے لجپال کریم آقا دے غلام ٹائم تھی گئے لجپال کریم آقا دے غلام آخری خلاصہ دیکھنا چاہنا او دی قیمت کیا لگی گاں دی والدین دی خدمت جو کی تھی انہیں آکھا چاہیدہ تے اے ہائی حکم رب دا تھے گاں ذبح کر دے او ہن ویسے سیدھے سادے بندے تنقیداں کرن والے انہاں آکھیا اے دس موسیٰ گاں کیہو جی ہوے کتنی عمر دی ہوے کیہو جا رنگ ہوے اللہ تعالیٰ وال اوہ نشانہ دکھائے رہ گئے جڑے گاں دے اندر موجود ہیں امام الانبیاء دے غلاموں گاں دے اندر سارے نشانے موجود ہیں رب دسنا چاہتا ہے جڑا والدین دی خدمت کرے اللہ کو صلہ کیا مقام مرتبے کا انعام عطا فرمائے دے لجپال کریم آقا دے غلاموں گاں دے نشانہ موجود ہیں فرشتے بھی گواہی دیتی ہے جس ویلے جناب من گاں دی قیمت پوچھنا ہے کائنات دے اندر وہ دی گاں نہیں ملی او جناب من گاں موجود ہے نشانہ موجود ہیں پتر کو پوچھا گئے اے مالک کتنی قیمت منگنے انہاں کہ گاں کو تولا ونجے
درہم تے دینار چلدن او قیمت عطا کی بولیا گیا کہاں کو ایک پاسو ترازو وچ رکھا گیا اون دے عوض دے اندر جتنے درہم تے دینار آئے رب کائنات او کو ماں دی خدمت سلہ دے اندر گاہ دے عوض عطا فرما دیتے میں کہ ماں بڑی عظمت والی ہے حضرت ابو اسحاق اسفرائنی رحمت اللہ تعالی قرآن و حدیث تا درس پڑھنے لجپال کریم آقا دے غلاموں تے درس پڑھنے نا کچھے خواب ڈٹھا نا عرض کی تے استاد جی اسا ایک خواب دی تعبیر پوچھنا چاہنے ہیں دساؤ تے صحیح استاد فرمائیں کیا پوچھنا چاہتے ہو شاگرداں عرض کی تے اسا پوچھنا چاہنے ہیں رات اسا خواب ڈٹھے خواب دے اندر اسا آپ دا چہرہ ڈٹھے آپ دے چہرے دے اندر داڑھی مبارک دے اندر اسا ہیرے تے جواہرات ڈٹھے اینا کیا خیال ہے کیا تعبیر ہے استاد جی تسا کیڑا کام نیک کریں دے ہو اسا بیاں تو کوئی ہستے کو نہیں ڈٹھا تو کو ڈٹھے استاد فرمائے میں بیاں تو کوئی کام نہیں چنگا کریں دا بس رات کو جس ویلے فارغ ہونا ای ڈاڈھی دے نال ماں دے قدماں تے لگی ہوئی مٹی کو صاف کیتے میرا رب او خدمت صلہ عطا